حضور نے فرمایا علی جی سنیا، فرمایا علی ذرا سلمان فارسی تے بلال حبشی نو آکو مکے تے مدینے دیاں گلیاں چلان کرن، سب صحابہ نو جمع کر لیں۔ میں صحابہ دے نال اج کل بات کرنا چاہنا، نبی کریم دے حکم دے مطابق گلیاں بدارہ چلان ہو گیا، کلہم صحابہ جمع ہو گئے۔ حضور حضرت علی دے نال مسجد دے اندر تشریف لے کے آئے رہے، میرے نبی مسجد دے اندر آئے، نبی کریم منبر تے جلوہ گر ہوئے، صحابہ استقبال کیتا، حضور فرمایا بیٹھ جاؤ، کلہم صحابہ بیٹھ گئے۔ نبی علیہ السلام نے فرمایا اے صحابہ تو آڈے وچوں کسے دا کوئی لین دین دا معاملہ اج پورا کر لو، کوئی کھڑا نہیں ہویا۔ حضور نے پھر فرمایا کسے دا کوئی لین دین دا معاملہ اج پورا کر لو۔ اللہ دے نبی نے تیسری مرتبہ فرمایا صحابہ کسے دا کوئی لین دین دا معاملہ اج پورا کر لو۔ ایک غلام اٹھی ہے جدا نا سید اکاشا ہے، ہاتھ بن کیا دا سونیا ایک سوال کرنا، حضور میرا ایک بدلہ رہن دے، حضور بدلہ لینا۔ میرے نبی کریم نے فرمایا بدلہ بیان کر، کیڑے مقام میں ہوتے میں معاملہ کیتے تے تو بدلہ لینا۔ یا رسول اللہ جنگے تبوک سی تسی سواری پہ کر دے سو، میں کولوں دی گزرنا سا، تسی اپنا تازیانہ ہوا دے اندر لہرا رہے سو، سواری تے بیٹھ کے تازیانہ لہرا رہے سو۔ یا رسول اللہ میں کولوں دی گزریاں او تازیانہ میری کمر وچ لگا ہے، او دا ایک بدلہ رہندا ہے۔ میرے نبی کریم نے فرمایا اکاشا قریب اپنا بدلہ پورا کر لے، آندہ سنیا میں اسے تازیانے نل بدلہ لینے۔ ادھر سیدنا صدیقی اکبر، عمر فاروق، عثمان غنی، حیدر قرار، علی المرتضیٰ دینے پہ اے اکاشا سانو مار لے، ساڑھے کلو بدلہ لے، حضور کو بدلہ نہ لیں، ایک دے بدلے 100 مار لے، بدلہ سی دیاں گے، حضور کو بدلہ نہ لیں، اکاشا دے نہیں بدلہ حضور کو لینا ہے۔ حضور دن صحابہ بدلہ میں دیاں گا، نبی علیہ السلام دی بارگاہ چکا شان ہے، میں اسے تازیانے نل بدلہ لینا ہے۔ او تازیانہ تو اڈی بیٹی سیدہ فاطمہ تو زہرہ دے گھر موجود ہے۔ اللہ دے نبی نے فرمایا سلمان فارسی جی حضور حکم ہوئے، فرمایا جاؤ میری بیٹی زہرہ دے گھرو تازیانہ لے کے آؤ۔ سلمان فارسی گئے، جا کے دروازہ کھٹکھٹایا، اندروں زہرہ پاک نے پوچھیا کون میں آل محمد دا نوکراں، اچھا کہہ دیو، سارے کہہ دیو، دل لا کے کہہ دیو میں آل رسول دا نوکراں۔ سلمان کدھر آئے، ساری داستان سنائی، زہرہ پاک دے اکھاں چانسو نکل آئے، اندروں تازیانہ لے آندہ، سلمان دے اکھاں میں دیتا، نالی آواز دیتی حسن جی اماں جان، حسین جی اماں جان، اے میرے لالو جاؤ، دونوں شہزادے باہر نکلے، تو اڈے نانا ایک بدلہ دینا چاندے نے، اکاشا ایک بدلہ لینا چاندہ ہے، ایک دے بدلے 100 کھا لیا جائے، اپنا جسم تازیانے واسطے پیش کر دیا جائے، پر نبی دی کمر تے اپنے نانے دی پشتے تازیانہ نہ لگن دیا جائے۔ تو اڈا نانا بیمار ہے، شدت بخار ہے، پھلا دیاں پتیاں نالو نرم جسم ہے، ریشم نالو ملائم جسم ہے، اے میرے لالو جاؤ، دونوں شہزادے باہر نکلے، ادھر اکاشا میرے نبی دی بارگاہ کھڑے، سلمان فارسی تازیانہ لے کے آئے، اللہ دے نبی دی بارگاہ حاضر ہویا، اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لے اکاشا تازیانہ، اکاشا دے ہاتھ تازیانہ آ گیا ہے،
حسنین کریمین دی آواز آ گئیاں اے اوکاشا رک جا اسی نبی دی نسل دے وارث آ گئے ہاں بدلہ سی دیاں گے حضور کو بدلہ نہ لیں اوکاشا قریب آ شہزادیوں تو انہوں حکم رک جاؤ شہزادے بھی رک گئے صحابہ نے بھی خاموش کرا دیتا گیا نبی علیہ السلام نے فرمایا صحابہ بدلہ میں دیاں گا کائنات علیو ذرا توجہ چاہنا میرے نبی نے فرمایا اوکاشا قریب آ اپنا بدلہ پورا کر لے اندر سونیاں جدو مینوں تازیاں نہ لگا سی میری کمر ننگی سی حضور تسی بھی کمر ننگی کر لو اپنی قمیض دا پلو اٹھا لو مسلمانوں میرے نبی کریم رؤوف الرحیم نے جدو اپنی قمیض دا پلو اٹھایا صحابہ دیاں چیخاں آسماناں نال گلاں پیاں کر دیاں نے میرے نبی دی قمیض دا پلو اٹھ رہی ہے میرے نبی کریم اٹھا رہے نے صحابہ بہنے دینے چونکہ میرے نبی دی قمیض دا پلو بلند ہویا مہر نبوت نظر آئی نورانی لیٹا نکلیاں اوکاشا میرے نبی نو کلاوے چلے کے مہر نبوت نو چمی جاندا ہے میرے نبی کریم دی مہر نبوت نو چمی جا رہے ہیں میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اوکاشا بدلہ پورا کیوں نہیں کردا آندہ یا سیدی یا رسول اللہ حضور میں کون ہونا تو آٹے کولو بدلہ لین والا او بھی رب دے حبیب تے امت دے طبیب کولو حضور تو سا 3 دفعہ اعلان فرمایا کوئی کھڑا نہیں ہویا مینوں تہاڈا ایک فرمان یاد آ گیا جن نے میری مہر نبوت نو چنی ہے او دے اوتے جہنم دی اگ حرام ہے حضور مینوں موقع مل گیا ہے مہر نبوت چومن دا حضور تسی آندی ہو ساڈا ویلا قریب ہے مینوں موقع مل گیا مہر نبوت نو چومن دا میرے نبی نے اوکاشا دی باں بلند کیتی ہے میرے نبی نے فرمایا او صحابہ جن نے بغیر حساب تو جنتی ویکھنا ہے او میرے اوکاشا نو ویکھ لو میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے صحابہ میرے نبی ول ویکھی جا رہے ہیں عاشقاں دا سلطان بہو آپ نے بڑے کمال دی عکاسی کی تھی ہے اے تن میرا جے چشمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رہ جاں لولو دے مڈ لکھ لکھ چشمے ہک کھولا ہک جاں اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے اور کدے ول بھجا مرشد دا دیدار یا باہو مینوں لکھ کروڑا ہے جاں ہو